میرے آقا فرماتے نے میں جہنم نو بھی ویکھیا تے جہنم دے اندر میں بہت زیادہ عورتاں نو سڑدا ہویا دیکھیا. جنت دے اندر آقا فرماتے نے میں عورتاں نو گھٹ دیکھیا لیکن جہنم دے اندر میں عورتاں نو بہت زیادہ سڑدا ہویا دیکھیا. ایک عید دا موقع ہے تے بیبیاں کہہ لگیاں اللہ دے نبی جی مرداں نو واز و نصیحت کر دیو تے سانو بھی کچھ واز فرما دیو. میرے آقا نے پیارے بلال نو نال لیا تے اینا عورتاں نو اللہ دے نبی واز و نصیحت فرما رہے نے تے میرے آقا فرماندے نے اے بیبیو میں جنت نو بھی دیکھیا تے میں جہنم نو بھی دیکھیا لیکن جہنم دے اندر میں توانو عورتاں نو زیادہ سر دیا دے گیا تے ایک عورت دلیری کر گئے نا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو سوال کر دیئے اللہ دے نبی جی کیڑی وجہ ہے جن دی وجہ تو عورتاں زیادہ جہنم دے اندر جان گیاں وہ کیڑا سبب ہے جس سبب دی وجہ تو عورتاں جہنم دے اندر زیادہ جان گیاں تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پہلا سبب تے وے جن دی وجہ تو عورتاں زیادہ جہنم میں جان گیاں کہ اے عورتاں کفر کر دیاں نے عورتاں اپنے خامدان نال کفر کر دیاں نے کی مطلب ہے اپنے خامدان دی ناشکری کر دیاں نے تے دوسرا سبب میرے پیغمبر علیہ السلام نے اے بیان فرمایا کہ اے عورتاں لعن و طعن زیادہ کر دیاں نے مطلب کیے کہ عورتاں زبان درازی زیادہ کر دیاں نے زیادہ دو سبب نے جنہ دی وجہ تو اے عورتاں جہنم دے اندر بہت زیادہ جل دیاں دیکھیاں نے میریو ماؤ میریو پہنو ہن ذرا اپنے زندگی دے اندر اپنے معاشرے اندر رہ گئے سوچو تے صحیح نا خامداں والیو تسی اپنے خامد دی نشکری تے نہیں نہ کر رہی اور نشکری عورت پاویں نبی دے گھر رہن والی ہووے اللہ دی قسم ہے او بھی عورت جہنم دا بالن بن جائے گی اپنے خاوند دا شکوا کرنے والی عورت پاویں نبی دے گھر ہووے اپنے خاوند دی خیانت کرنے والی عورت پاویں اپنے نبیاں دے گھر دے اندر کیوں نہ ہووے اے شکوا شکایت کرنے والی اپنے خاوندان دی خیانت کرنے والی عورتاں جہنم دا بالن بن جان گیا. اللہ دے قرآن تے غور کر لانا اللہ فرماندے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امْرَأَتَ نُوحٍ وَامْرَأَتَ لُوطٍ كَانَتَا تَحْتَ عَبْدَيْنِ مِنْ عِبَادِنَا صَالِحَيْنِ فَخَانَتَاهُمَا فَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا وَقِيلَ ادْخُلَا النَّارَ مَعَ الدَّاخِلِينَ اللہ ذوالجلال کافر آواز دے اینا دی مثال بیان کر رہا ہے دو اللہ دے پیارے بندے جناب حضرت نوح علیہ السلام حضرت لوط علیہ السلام دو میں اللہ دے نبی نے نوح اللہ دے پیارے نبی نے حضرت لوط علیہ السلام
سلام ہے، یہ بھی اللہ دے بڑے پیارے نبی نے، لیکن انہاں دوواں نبیاں دے گھراں دے اندر رہن والیاں بیویاں جیڑیاں نے اے اپنے خاوند دی ناشکری کرن والیاں، اپنے خاوند دیاں چغلیاں کرنے والیاں، دوواں نبیاں دیاں بیویاں اپنے خاونداں دی خیانت کرن والیاں، ہے نبیاں دے گھر رہن والیاں، نبیاں دا جھوٹا کھان والیاں، لیکن خیانت دی وجہ تو خاوند دی نافرمانی دی وجہ تو اللہ ذوالجلال انہاں نو جہنم دے اندر داخل فرما دیتا ہے۔ میریو ماں میریو بہنوں پتہ یہ لگیا جیڑی عورت خاوند دی نافرمان ہے نا، اپنے خاوند دی ناشکری کرن والی عورت، اپنے خاوند دی بے قدری کرن والی عورت، ان دا ٹھکانہ رب نے جہنم دے اندر بنا دیتا ہے۔ اب دیکھو نا اے بھی نبی دی بیوی ہے، جناب حضرت اسماعیل علیہ السلام ہے، اللہ نے جوانیاں عطا فرما دیتیاں نے، جناب حضرت اسماعیل علیہ السلام دی والدہ محترمہ اپنے بیٹے دی شادی کر دین دیا نے، شادی ہو گئی ہے، بیوی گھر آ جاندی ہے، لیکن آن والی بیوی اپنے خاوند دی بڑی ناشکری کرن والی۔ ایک دن ایسا بھی آیا جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نو ملن واسطے گھر آ جاندے نے، جدوں گھر پہنچے تے رب دا کرنا ایسا ہویا، آ کے پوچھیا میرا اسماعیل کتے وے؟ گھر والی کہن لگی اے اسماعیل تے کدرے دولت واسطے مال واسطے گیا ہے، کھان دا انتظام واسطے گیا، شکار واسطے نکلے آئے تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نا اپنی اس بہو نو پوچھن لگے اے بچیے مینوں تے دسنا تواڈے گھر دا گزارا کیسا چل رہا ہے، تواڈے گھر دا گزارا کس طرح چل رہا ہے؟ اے ناشکری عورت ہے۔ اللہ دے نبی خلیل نے تے پوچھیا گھر دا حال کی ہے؟ اے ناشکری عورت جلدی نال شروع ہو گئی ہے۔ آج بھی ویندے ہو نا معاشرے دے اندر جیڑی ناشکری عورت خاوند دی نافرمان عورت ہوئے نا، انہوں کوئی گھر آگے پوچھ لوے سنا بی بی تیرے گھر دا کی حال ہے، تیرے خاوند دا کی حال ہے، تیرے گھر دا ماحول، تیرے گھر دا حالات کیسا گزر رہا ہے؟ آج دی ناشکری بی بی نو تے موقع مل گیا، وہ پھر اپنے خاوند دا شکوا شروع کر دین دیئے، آندی ہے ماری گئی میں لٹی گئی، میں تینوں کی دساں میرے تے پلے ہی بڑا نلائق بندہ پہ گیا ہے، میرا شوہر تے بڑا ہی نلائق ہے، ان دے گھر میں جدو دی آئیاں میں تے کدی سکھ والی گھڑی دیکھی نہیں، بس بول دی جا رہی ہے، ناشکری اپنے خاوندہ شکوا شکایتاں کر دی جا رہی ہے۔ اسی طرح جناب حضرت اسماعیل علیہ السلام دی بیوی آندی ہے میں کی دساں کدے کار مل جائے نا، میرا خاوند شکار واسطے جاندہ ہے، شکار مل جائے تے کار کھانا پک جاندہ ہے، نہ ملے تے فاقے ہی کٹ دے جا رہے آؤ۔ اللہ اللہ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اے بی بی میری گل سن لے، جدو تیرا خاوند کر آوے تے اپنے خاوند نو میرا سلام کہہ دینا تے نال میرا پیغام دینا
کہ ایک بڑھا آیا سی او پیغام دے گیا کہ تیرے گھر دی چگاٹ ونگیے نو تبدیل کر دے۔ اللہ اللہ، جناب اسماعیل علیہ السلام اپنے گھر واپس آئے نا۔ اوے ماپیاں والو جیڑیاں اولاداں نیکوکار ہوندیاں نے نا، انہاں دے ماپے عدم موجودگی اندر اگر گھر پھیرا پا جاندے نے، بچیاں نو ماپیاں دیاں خوشبوئاں آ جایا کردیاں نے۔ جناب اسماعیل آگے آمدے نے، کون اج گھر دے اندر آیا؟ اے نہ شکری بی بی کہن لگی، اے اسماعیل ایک انج دی شکل والا وڈیرا جیا بابا آیا، انہیں میرے نال گل بات کیتی، پوچھیا دسیا۔ جناب اسماعیل فرماندے نے، تو کی کیا؟ میں سارے گھر دے حالات بیان کیتے، میں آگیا مل جائے تے کھا لینے آ، شکار نہ ملے تے فاقے ہی کٹ دے رہ جانے آ۔ تے جناب اسماعیل فرماندے نے، اے میری گھر والیے مینوں اے تے دس دا انہیں جاندے ہوں پھر کوئی پیغام دیتا ہے؟ ہاں وہ جان لگیا، بابا کہہ گیا میرے اسماعیل نو سلام کہنا تے نالے میرا پیغام دے دینا، تیرے گھر دی چگاٹ ونگی اینو تبدیل کر دینا۔ تے جناب اسماعیل فرماندے نے، اور تیری قسمت سو گئی ہے میرے اوتے آن والے ابا جان سر، میرے باپ دے سامنے تو میرا شکوہ شکایتاں کیتیاں نے، نہ شکریاں کیتیاں نے، تے میرا باپ تے اپنے پیغام اندر مینوں اے سنیا دے گیا ہے کہ ایسی نشکری عورت نو اپنے گھر نہیں رکھنا، جا میرے والو تینوں طلاق تے اپنے ماں باپ دے دروازے تے چلی جا۔ پتہ ہے چلیا نشکری عورت جیڑی ہے اللہ انہوں دنیا تے بھی ذلیل کر دیندا ہے، آخرت نو بھی ایسی عورت ذلیل ہو جاندی ہے۔ نشکری ہے نا اپنے خاوند دا شکوہ کرن والی عورت ہے، اپنے خاوند دے گھروں بھی نکل گئی، انہیں ایک ویلا آیا اور میری ماں میری بہنوں خاوند دا شکوہ نہ کریا کرو، اپنے خاوند نو ستایا نہ کر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے عورت دا جہنم دے اندر جان دا پہلا سبب اے کہ اپنے خاوند دی نشکری عورت اپنے خاوند دا شکوہ کرنے والی ہے، ویندے ہو نا ساری زندگی خاوند اندہ ہر نخرہ پورا کرنے والا، اندی ہر فرمائش نو خاوند پوریا کر دائے، زندگی دے کسے موڑ تے اگر اندی کوئی فرمائش پوری نہ ہوئے، ایڈی نشکری عورت اسے وقت ہی کہہ دین دیئے اس گھر دے اندر تے میں انجی دکھاں وچ زندگی بسر کر رہی ساری زندگی آرام دا گزارن والی، ایک دفعہ اگر اندی فرمائش پوری نہیں ہوئی اسے موقع تے ہی اپنے خاوند دی نشکری کر دین دیئے، اپنے خاوند دا شکوہ کر دین دیئے۔ میرے برادر میرے تے تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے نشکری عورت جہنم دے اندر جائے گی۔ تے دوسرا سبب اللہ دے نبی نے عورت دا جہنم دے اندر جان دا اے بیان فرمایا کہ اے عورت لعنتان بہت زیادہ کر دیئے، اے زبان درازی زیادہ کر دیئے، اے عورت اپنی زبان تو شکوے شکایت زیادہ کر دیئے، عورت اپنی زبان تو اپنے خاوند دی چگلیاں تے غیبتاں کرنے والی ہے۔ اور عام چگل خور جیڑا
وہ بھی اللہ دے دربار وچ پسند نہیں تے پھر او عورت جیڑی اپنے خاوند دی چگلیاں تے غیبتاں کرن والی اج ویندے ہو نا چند بیبیاں بہ جان تے پھر خاونداں دی خیر نہیں ہویا کر دی او اپنے خاوند دی چگلی کر دیے دوسری اپنے خاوند دی چگلیاں تے غیبتاں کری جان دیے اللہ دے نبی نے فرمایا جیڑی عورت اپنے خاوند دی چگلیاں تے غیبتاں کرن والی ہے اپنے اُتے اپنے خاوند نو ناراض رکھن والی ہے اون دے اُتے اون دا رب بھی ناراض ہو جاندا ہے ایسی عورت اگر نماز پڑھ دیے تے اللہ ایسی نافرمان عورت دی نماز بھی قبول نہیں کردا ایسی عورت اگر روزہ رکھ دیے رب دا روزہ رکھنا قبول نہیں کردا ایسی عورت جیڑی اپنے تے اپنے خاوند نو ناراض کر رہی ہے نا ان دی کوئی نیکی رب اپنے دربار وچ قبول ہی نہیں کردا اس واسطے بی بی بہنے اپنے خاوند نو راضی رکھیا کر جے تے چاہنی ہے نا رب راضی ہو جائے تے پھر خاوند نو راضی رکھیا کر اور ویکھیائی اللہ دی پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دو بیبیاں دا اللہ دے نبی نے ذکر فرمایا اینا دوواں بیبیاں وچوں ایک بیبی ہووے جیڑی بہت زیادہ نمازاں پڑھن والی فرض نماز بھی پڑھ دیے تے نفل نماز بھی ادا کرن والی فرض روزے بھی رکھ دیے تے نفلی روزے بھی رکھن والی ہے لیکن ان دے باوجود میرے آقا فرماندے نے اس بی بی دی زبان تو ان دا ہمسایا بڑا دکھی ہے اس بی بی دی زبان تو ان دا ہمسایا بڑا تنگ ہے میرے آقا نے فرمایا ایسی عورت قیامت دے دن جہنم دا بالن بن جائے گی اور پھر میں کیوں نہ کہاں ہمسایا اس بی بی دی زبان تو تنگ ہے اے نمازاں بھی پڑھ دیے عورت روزے بھی رکھ دیے بھلا اس عورت دے خامد نالو ہمسایا کیڑا زیادہ ہو سکتا ہے جیڑا اندہ زندگی دا ساتھی ہے تے جیڑی کملی عورت اپنے خامد دی چگلی کر دیے اپنے خامدہ دی غیبت کرن والی ہے اس عورت دیاں نمازاں روزے ہی بیکار ہو جانگے بی بیو بہنوں اگر چاندیاں جنا تو آدھے رکھے روزے تے پڑیاں نمازوں رب قبول کر لوے تے پھر اے زبان نال اپنے خامد نو دکھ نہ دیا کر اے زبان نال اپنے خامدان نو ستایا نہ کر میرے آقا فرماندے نے دجے پاسے او بی بی ہے جیڑی فرض نماز تے پڑھ دیے لیکن زیادہ نفل نہیں ادا کر دی فرض روزے تے رکھن والی ہے لیکن نفلی روزے نہیں رکھ دی ایک بات ہے وے اس بی بی دی زبان تو امدام سایہ دکھی نہیں اس عورت دی زبان تو امدام سایہ پریشان